سوہنی لگدی، دھاگیاں دے اوڈھر ہریڑاں۔ میریاں گھلیاں ہوئیاں دوویں جگائیاں، نویاں لائیاں نی ارجد دیاں پیڑاں۔ اندور زخمی کر کے سٹی جانا ایں، ایہہ جیویں لاٹھ چا چنی اے تیراں۔ کلیا پرزے نال پرزے کیتا ای، اوئے جیویں درزی کپڑے دیاں باہیں کریندا لیراں۔ چالاں میریاں دوویں بھلائیاں، ٹھگا وے کدی ٹردیاں منہ ٹوراں بیراں۔ مینوں کٹھئی او وانگ کبوتراں دے، رب سچے دیاں لئیاں نہ مان تقدیراں۔ جیہڑی نگری دے وچوں وگ بادشاہ جانی آ، دولیے رپٹنے ڈٹھے ن، اوویں مندے ویکھے نی حال وزیراں۔ وگ گیاں سجناں توں وچھڑ، میں کملی ہو گئی ہوئی، ایہہ میں روندی دیاں گئیاں دیاں گھاٹ نظیراں۔ میں ٹراں وانگ دیوانیاں دے، ایہہ رل کے ٹری کی بنیاں سانگ فقیراں۔ ہڈیاں کرکوچ کر کے سٹ گھتیاں نی، میں جانی لوں لوں دے مڈھوں خون دیاں نہ سیڑاں۔ اسڑی ہوئی ذات پئی ماراں، اک واری دیس بیگانے توں ہٹیاں۔ او مانا کملے دیاں مک جاندیاں، ایہہ بھیڑاں کول وی ایہہ آیا او پوریا۔ او ہلنوں گیا رایا جنڈوریا، شالا اللہ توڑ چڑھیسی، ایہہ میرا دھکیاں دی جوداں دی جوڑیا۔ تینوں نال کاتیاں دے کاٹ کے سٹاں، ایہہ میریاں ہڈیاں نوں لیائی وال وچھوڑیا۔ اج او سجن کدوں وے ملن دیندیاں منہاں، جنہاں نوں نال لتاں دیاں ٹوریا۔ بیلی کال دا کھوتیوں ہویا، ایہہ چدھرو دوئے ویل دیاں توڑیا۔ اک نینا تیریاں ضرباں لائیاں، جانی او دلیلاں تیریاں پلے کجھ نہیں چھوڑیا۔ راضی ماپیاں تے کائی نہ وتاں، جنہاں لوڑ گیاں آئی ویکھ کے جوڑا نہ جوڑیا۔ دھکا وچ دریا دے دتے نے، ایہہ دو دیے گلتیاں نے جائیں بوڑیا۔ مینوں بودی دیاں سجناں دے اتے آ، روسے ذری وی گئی نہ وے بڑی، ایریا مینوں لکھے متھے دے بانا کھٹوریا۔ سانگاں وچ پنجر دیا، مینوں دوئیں جگہ چھڈیاں ہوئیاں۔ بودی گھی دیا ٹھگا، وی آئی میں جیندی تے تیتھوں موقع نہ موڑیا۔ میں راضی اج سچے رب تے ہویا وئی منہ۔ جی موڑ وا گھلیے تساں سجناں دے پاسے دی۔ کدی تے منتاں زاریاں توں کرینا ایں۔ اوئے کدی گل کرینا ایں ہاسے دی۔ اکناں نوں بادشاہ بنینا ایں وے سائیاں۔ اکناں شودیاں نوں عادت چا گھتی ای او کاسے دی۔ یزید لعنتی جامیاں وچ جنت دے۔ بلوچ موسیٰ لکھدا ای جے کدی ماریا چا تریہہ پیاسے دی۔ اکناں نوں گھر نصیب کرینا ایں وے ربا۔ اکناں شودے نوں تھاں وکھینا ایں توں جنگالاں دے واسے دی۔ تیرے رنگ ولے جو آئن وے سچیا سائیاں۔ الطاف خانوآنے تے ظفر مصلی شوکت دے نال سدیا ای، ربا مینوں دیویں چا ٹیک دلاسے دی۔ مان جے کسے دے اتے جیندے وتنا آں۔ اک واری ادوں ماری پھیرے پچھاں۔ مار تے وگ گیا سجناں توں پچھے۔ تہانوں اج میں دساں چا گل خلاصے دی، آوے رل کے بہویے کئی سوچیے ٹائم گزارن دی۔ ساڈے نال تے جیہڑی کیتی اے سجناں بودی دیاں، اوہی اے کائی لکھی گل وسارن دی۔ انگلیں ساڈیاں بنھ کے چھلے لا لیانے۔ اسیں تے ایویں نیتی وتی آسے جندڑی وارن دی۔ ہارے دا مل تاں ہیرا ہوندا اے۔ اوہی اے وڈی گل ہوندی اوکھی کاوڑ مارن دی۔ اج توں جاویں وے مٹھو طوطیا، کائی تاں کریں چا غصے انہاں دے ٹھارن دی۔ آکھیں غصہ چنگا نہیں ہوندے نال سجناں دے۔ شریک تاں انج کریندے رہندے نیں کھیڈ اجاڑن دی۔ ایہے تاڑیاں والے بندے مگر ہوندے آئے۔ انہاں نوں عادت ہوندی کی ہوئی آئی مڑ ڈھیر پاڑ پاڑن دی۔ پچھے ایہہ سیونی اوکھی ہوندی اے نی۔ بابا یوسف دی آئی، ہن اسیں رل کے سوچیے بیڑیے تارن دی۔ سانوں اوہ جیندیاں منڈھوں سلام نہیں دیندے۔ ساڈے مر گئے توں پچھے آئی لوڑ کائی نہیں قبراں تے اچھاڑ چاڑھن دی۔ او ایمان جے کسے اتے جیندا وتنا آں، ادوں ہور چا ماریں پھیرا۔ ہن آن کے ویکھیں آلا ساڈے وی آئی، سانوں لوڑ کائی نہیں وی آئی، آ تن ڈھیر ونگارن دی۔ اوئے بندے سوہنے لگدے نا، بندہ آپ رکھایا۔ مالی نوں ایہہ شوقاں باغ دیاں لگیاں نا۔ کھوکھراں جس بوٹا رام چا لایا، توں اس پھل چا کڈھیا ہویا، ہیٹھ پتیاں جوڑ رلایا۔ پوتریا کدی ٹورنی اے نا الطافاں دیاں شودیاں مال پرایا۔ بھل میں کیڈی گیا موآں، جیہڑا نی نال ندان دے لایا۔ کچے دا رسے، اینوں چتو اپنا آپ لبھایا۔ خانوآنیاں وطن دے اتے جے وس گئے نی میراں دے، کھوکھراں خیری وڈیک ہو گئیاں۔ جدوں اللہ رنگ جگہاں دے سانوں لایا، استاد ولوں جب لوڑا، جس ڈولیاں دا وال سکھایا۔ گھر اس دا ضلع جھنگ اے، جھوک بہادر آلی آ۔ اس دا جما تے جایا۔ میرے اپنے نال تے ظفورا، ذات دے مسلم شیخاں۔ او پیو اپنے دے نال دلمیر سدایا۔ ڈولے پیر پاکرے دی دعا تے ظہور روانہ میان دا۔ جدوں اوہنوں وچ میدان دے پیر ٹکایا۔ ڈولے دلوں کی آکھ مسلیا، الطاف خانوآنے، او تینوں شوقاں دے گھیو نال سدایا۔ شالا وسی باغ بلوچ دا، دعائیں بچیاں وسدیاں نوں۔ میں کھوکھراں نت کریندا منہ، میرے قادر بیڑا ہونا کاویاں کدی لایا۔ نال دیاں سہیلیاں چنگی نیک سجناں چاڑھی اے۔ اوئے اک مہنے لوکاں دے ماچھیاں کھا گئے منہ، جے دعا دکھاں کی زندگی ساڑی اے۔ کولوں راہیاں دے صادقے او پچھاں، مینوں دسو اے راہیاں، پتہ نہیں کیویں واہی نوں کھاندی اے واڑی اے۔ رمانی دا پتہ وی لگ گیا، اے مائی سجنا وسدی جھوک اجاڑی اے۔ او کوچ کر کے وگ گیا نا، جیویں رات او پچھلی نوں، اے لاد کے ٹر جاندیاں باڑی اے۔ زوراں مند بندے لگدیاں نالا، سوہنے وی ہوندے نا۔ عارف ہتھاں دی سوہنی لگدی تاڑی اے۔ کل سجن دے ڈٹھے کھوکھراں میں ویچوں بازار، خوشی چ گئی نبھ دیہاڑی اے۔ جھڑکاں مینوں آئیاں نا۔ الطاف وانگوں یتیماں دے، جے میری اکھیاں دی قسمت ماڑی اے۔ اوئے جیندا وطنا، وتیاں کانوں آن ماریا، فیر آئی تیری وطن تے خود مختیاری اے۔ اوئے سوہنیا، وکھری تیریاں کیہڑیاں کھوئیاں نوں وکھریاں گل لائیں۔ ہاڑ موت نوں میں کدی ہویا، منہ میرے کول سجن چھڑا نہیں۔ اے موت دے کول روح پیا پچھے، کدی جیندیاں سائیں ہوندا ای، موت دے وچ روح جدا نہیں۔ اخیرے قدر دیاں کول پچھو، رمائے جنہاں نوں گھر دا قلم دا پیارا نہیں۔ اے جوائے ودیا چال زمانے دی، اج کرل دا پیو ہونا خبر بھرا نہیں۔ اینوں دنیا نال ہتھاں دے ڈوری بلا جملڑا ہویا، الطاف خود وڈیاں دی کوئی اخبار نہیں۔ نیویاں ہو کے راس براوا، اگے کھانوں آئے تخت رہ گئے۔ شان نہیں سچیاں دی بیڑی آج وی، کالی حرکت لیندا، الائی کوڑیاں دے چڑھے توڑ بلا نہیں۔ جے مان کسے دے اتے جیندا وطنا اے، ملیا سنیا سال دے اتے، اے نہ لون تاں وی کوئی وسائے دے مندریاں چوں، کناں دے سوہن لگدے چھتیال گئے، بندے واگ گئے گھنیاں دیاں دے، ماچھیاں دے جو بنا ڈال گئے۔ اے میرا ویکھ کی ول غریبی دا، آ ویکھ نہ کھانواں اڑیاں، سجن وی گلیاں چھوڑ کے مال گئے۔ اسی بھلائیے تے نہیں بھلیندے، مال منیے گتیوں، ادائی کھوچ سنگت چ رل گئے۔ او نہ ٹر گیا توں پچھے، سکھ کوئی نہ ڈٹھا ہویا۔ ہمام دیا مینوں دکھ چار چفیرے وال گئے۔ مینوں مالیا مثال گتی ہوندے، لوکاں دے پانی اتھوں آگ کال گئے۔ بندہ اج وی سلام نہ ملیا ہویا۔ آہدا سجن جیاں نوں کھوہ ثابت لئی دین ایمان ودھیا، اے نا تیرے نیت دے فیصلے اٹال گئے۔ جنہاں نوں نیت سٹیندا وکھیا یوں، آج اکھیں تاک کے ویکھ لو تاں، الطاف تینوں او کلے چٹے رڑے تے جال گئے۔ گابیر نہ پیا کار سی بھراوا، بندال نوں دے کھان والیا، اڑائی گھڑی وڑی آئی گھٹال گئے۔ اوئے ویلے نال سوہن مندے لگدے مودیاں ہن علیاں۔ بیلی میرے رنگ دا گورا وئی، موڑ وی سیلی بگے نین وی کدی وار مردے ہن جلیاں۔ آ نی میرے نال دیاں سہیلیاں، رٹھے جاندے نوں جا مناویے کامیاں ساریاں جاویے رلیاں۔ اگاں جا سمجھ کے کلیاں، دوئیاں وچ راہ کھلیاں۔ جمدے بولی بول وکھا نوں آنیا۔ اسیں انج گھراں نوں وکھیے شیر نہ چلیاں۔ اٹھاں نوں کوئی نئیں بھار پھلان جاندا، اوہ بھار ہیٹھ بند ساٹ تاں پتھلیاں۔ پیریں اٹھاں دے گھنگرو، گل دے وچ سونیاں ہوئیاں یارے ابو ککی دیاں ٹلیاں۔ بوہے آپ دے بیٹھیاں سن لیا اے، ساہ دوجیے لا کے بیٹھا اے۔ اوہ نکو نوں گولیاں دے ناصری خان نوں آنیا تسلیاں۔ تھلے اٹھاں دے گوڈے آئن، جیہڑیاں گردی رمانیاں لمیاں دسیندی نلیاں۔ سجان خان نوں آنیا کوچ پوسین، میں گلیاں دے وچ پھرواں گا وی للیاں۔ اج تسی منگو دعا تے میں وی منگنا۔ بیلی تے میں کے پنڈ پوسیے، جو کہ دعاواں دیاں وڈیاں رلیاں۔ پراں چھڈ دے وینی میں اگے دکھاں توں مکی ونیاں۔ کول میرا خان نہیں رہیا، اجے مسلی راہ تے ٹری بے دکھی ونیاں۔ اکے میں سوال پچھیندیاں منہ، اج مویا وکھ جیندیاں توں پچھاں اے رکی ونیاں۔ لگدا کوئی نہ لبھو جیہڑے وچھڑیے جمیل ڈنگا گھنیاں دی پھٹی ونیاں۔ لگدا مینوں چھڈ گیا نی، مسے ساہ دی نکی میں بتی ونیاں۔ بندہ لگدی اے نال سوہن لگدا اے، میں اوئے کڑماں وی سڑی تاں اے لٹی ونیاں۔ جو اگدیاں میریاں پلے کجھ نہ چھڈیو، اے آئی ویلے بھرو بنا کے لکی ونیاں۔ مان کسے دے اتے جینا اے، اوہنوں وار مار پھیر ویکھیا۔ ال میرا رات تے ٹور ٹور کے تھکی تے اٹھی ونیاں۔ بندے وچ کان دے سوہنے لگین چھتیاں دی ڈھانی۔ میری اک واری ہور ول موہانیا۔ ایہہ ویہڑی نال گدی دی اے لانی۔ ایدوں آونا سجنا میرے ہویا، اگوں وال نہ جانے گانگو دی آئی ہے پانی۔ اکھیں نال وی ایہدی گتیاں منہ، او مینوں کنڈی دے کے ٹرے نا جیہڑے بودیاں دیانی۔ تے جاندیاں نوں آڑے راج کے گتیاں نا۔ ہٹن جاپدا ہوراں کرنا۔ ایہدی اک توں آ، دوئی رات میں ذری کائی نہیں سانی۔ میرے پیراں نوں سنگال مار لیا نے۔ ہن میں روڑ کے پیندی آئی ہے وطنیاں پانی۔ چیتا اے مینوں وی کھیرانا آیا۔ سجنا اوہدی روح رانی ہے یاد کہانی۔ آلٹیاں کاں دے دتیاں سدھی نہیں ہوندیاں۔ جے نشانیاں دی کول ٹر آندی اے، کول ڈلانی اے۔ ساڈیاں تاں نیتاں توڑدیاں رانیاں۔ جانی تیریاں راہ سچا پیا جانی۔ شالا اوہدیاں دے سجنا جیویں جاگدے اتے لگی بتی نوں چھوڑایا۔ ترٹ گئی ہوئی توں پچھے وی پوسن میلو۔ کدانی ہوندے سوہنے لگے اینوں بودی چاڑی دی۔ آج پردیس تے یاری سجناں دیاں مونہاں۔ او وی نت جائے کی اک میں کیتی آڑی دی۔ اک نکی جیہی ارجا مننا نا، اے جیویں اگے نہیں مان لئی اے یار پیاری دی۔ او نہیں اک نہ مان تے رکھی آئی اے، جانی اوئے یری واقعی نہ چلیے چاری دی۔ لاد کے آؤ وگیے جاندی آئے نا، میری بھلی نہیں ہوئی ٹیک سادی دی۔ منجی اوسے دی جا ملیاں مونہاں، کدوں ہن سر پٹیساں وے بھینی دیا، گڈڑی دتی نے وسان بھاری دی۔ آج بھی اے رکھی دے سلام دی تونے آ، کھان والی شیری اگلی گئی باغ بلاری دی۔ نالی چ گوڑ دے لاگ گیا اے تتی دیا روارا۔ اوئے گڈڑی کائی نہیں ہوئی، اوئے گے ٹھگاں دے لاری دی۔ عشق جو مان نوں سدیا، اے آکھاں دوویں رلیا، اس بازار دی آئی کھانواں آنیا کڈیے دکان پساری دی۔ اے مسی مساگ تے سرما رکھیے، او عشق کیویں خوشبو دیندا آئے گا، اتوں عطر غباری دی۔ اے جو من عشق نوں آہدا آ، اک گھڑی وی لین دے مینوں آ، دل میں راضی کرنی اے، اپنے یار نوں پیار دی۔ اے گھڑی بعد اتے ٹھاسی آ، او ٹھگا اک وڈی ہوونی ٹھاس لا دی۔ اے عشق تے جوبن نال اخیری ٹھایا، کاویں اپنے گھراں نوں وگے جاندیاں، آ خالی ہوئی بیٹھی دکان ونجاری دی۔ جنہاں دیاں اڈیاں سجیاں لاگ کے روٹ جاویں کڑمیے ویڑی، ایہدی آ کی اڈی ہوندی اے گال کسانی دی۔ اے لگیاں تے لائے گو گئیاں نیاں، پایا ویگ لیندی راہ گئی اے واہ الاری دی۔ اودری تے مجھے ہوئی ساتھ مرانے، اک واری ودی ناٹ ہاٹ پچھا آیو، مدت تے مک گئی کاری دکھ۔ میری بانہہ پھدی وتی کھانوآنیا۔ تم آئے دکھی جیند گھبرائی ویسی آ۔ جیہڑی آج پوتر دلمیر دی توئیں چا کیتی آ۔ سجن کینوں تائیں اوہ پھلاں دا کی وانگ سمائی ویسی آ۔ جدوں بیلی ساڈی وی سن لیا یو آ۔ آئی تینوں مڑ پیڑ تے ظلم دکھائی ویسی آ۔ سانوں تاں اگے روگ سجناں موت دیاں چا لایا۔ پتر لطیف دیا، سچیندا کوئی تے نہ ای ویسیا۔ ہجر الطاف ایس دے ناں سدیندی اے نی۔ آئی تینوں مڑ کھاندوان اکھیں روگ زندگی دے لائی ویسیا۔ سڑدے رہسن وچ فراق دے۔ آئی تیری ہن مڑ ڈاڈھی آئی، اکال ٹکانے تے آئی ویسیا۔ ہک ہن مان لویں کہ توں ساڈی آ، بلکہ روح تائیں موت دے وچوں جدائی ویسیا۔ پریں توں گال کے سجن بنا لویں آ، لونیا زندگی تیری دائی مڑ بن دوائی ویسیا۔ بلکہ توں وی پچھتاوندا ای رہسیں آ، بلوچا جدوں مویاں دی آئی، آئی توں بیل ڈھیت لائی ویسیا۔ جیندا مان جا کسے دے اتے وطناں آ، ہک واری ادوں ماری پھیرے پچھاں۔ بابا توڑا ہن ساڈی وی کھکایا، مکا ویسی پر چھڈ دیویں وینی میری آئی، قیمت پتن لازمی پار ٹپنا۔ اے دنیا کھیڈ بنگالے دی بنی ودی اے۔ نال ایتھے کوئی ڈانگ تائیں مڑ سنبھال کے گھتنا۔ پھٹیاں ہوئیاں سنگتاں تے مڑ کوئی نوں رلدیاں۔ اساں تاں ہن چرخہ وی اے چک بنڈار دے، ہے کتنا بندہ وڑک راکھی موت دی او آئی، تے ملک الموت مروڑ کے آئی سٹنا۔ سجناں دے نال پر اللہ دی بنا کے رکھی کرو آئی، جے گلاں ماڑیاں توں وی آئی بچنا۔ جیہڑا گزریا رک جاوے آ، ویلے مڈھوں ہتھ کوئی نہ آوندا آئی، تے اساں پائے کی وار کوئی نہیں ہٹنا۔ میں لمے 12 سال ویراگ دے، عثمان باجھوں سجناں، سجناں دے آئی، میں کھڑ کے اڑ تکنا۔ سانوں اک واری مرانا، مرانا تاں دیندو آئی، اے کاویاں سنگ جوڑ کے نہ یوں مکنا۔ جیہڑا بوہے تے آوے، اوہدا لازمی کریے، پانی اپنی ویلوں چوندا ای جھٹنا۔ اللہ اینوں سونپیا اے، اوہدی سکون لگی، لگی لائی، کھانڈوانیا میرا لکھ یار دی آئی وطنا۔ اوئے مائی دے گل قمیض اتے رتی لال شنیل، اکھیں پریت کے ویکھ کھراں۔ کھانوانیا تیرے متراں دی کے دلیل، لونیا جدوں تینوں روز اڈیندیاں، تیری انہاں بندیاں دے نالوں کھوکھر ڈھیر سبیل۔ کل دوپہری گھلیا میں کاسے دا، جے کیتی سجناں نوں آئی اک اپیل۔ ولدی انہاں کائی نہ گھلی اے بھئی تیرا، خالی گھراں نوں مڑ آوندا آیا لاٹ وکیل۔ ظہورا مداش کنوں بدیاں سوندیاں۔ کرائی اے میاں رانجھے کان پھڑا لینا۔ اوئے کنیں مندراں پائیاں رسواں، شیر خان سوائے فقیراں وانگاں جمیل، تم تمار مکارو، سجن لبھدے کوئی قلیل۔ جیندا مان کسے اتے کراندا، خانوآن اتے لٹی او پچھاں۔ الطاف نیاری دکھاں وی چک جینا۔ ذلیل فون سجناں کروں، ہر نمبراں دیاں کڈھیاں کاپیاں۔ سارے چپہرے سانگ اڈیکیاں۔ سجنا ابویوں کے نہیں گتیاں جاندیاں۔ اے انہاں دی مگر کملی گئی وطن۔ انج الطاف محبتاں دیاں گاواں، اے میں چپارٹیاں۔ خانوآنے پتہ نہیں کون کھویندا رہندے۔ سینے کون مارے میرا لگانے۔ پھال پیا لنگا لینا کوئی نہ۔ سپنا اگلی رکھ لی چپارٹیاں۔ لون میریاں نت توڑدیاں ہاواں۔ سجنا گیا کھا چکیاں گاؤں باقیاں۔ ڈر دی گال کسے نوں کائی نہ گال دسی۔ بندے یار دے ڈیڈے جوان دیاں کارتیاں۔ ماچھیاں بندے لگدیاں نیں تے سوہنیاں۔ باجھوں کرنیاں متراں دے کون لیندے ٹاکیاں۔ آج میں وی مان لینیاں گاواں۔ جیہڑیاں زوراں سجنا مینوں آکھیاں۔ سجنا دے سرے تے جیندے لگے وطن۔ خانوآنے توں اڑوں لنگھ جانیاں، آئی غموں یار دیاں۔ سجو میں تینوں ہی ہونا۔ الطاف تاں وی کر کے جانا، مولا دی قبر تے بھانڈے جوڑیاں، پیڑ کی دے وی تاکیاں۔ اوئے سوہنیا، لکھی تیریاں کیہڑیاں کھوائیاں، خانوآنے دے وی ہونا، نی رام دی نال توں۔ ہن ایندی اکھیاں دی ودی وکھیا۔ ہاں ٹیاں کار بیلی ہونا، توں اینا ظلماں تے کر آئے توں۔ بندہ ایہہ راہ کی موت دی وت وکھیا یو۔ اکھیں پیاریاں کیوں نہیں ہوندیاں کھوکھرائی تے انہاں دوست یاراں توں۔ او دوڑ لگدیاں چھوڑ کے بھاگ جاندیاں نا۔ جدوں جاندیاں لائٹاں اجوانی مڑ چھاں جاندیاں ڈھل دوپہراں توں۔ میں تے ڈھاہ گئیاں بار دنداں، مائی کوئی نہ پچھدا، آئی کھلان بیمار آئی توں۔ اسے دے مگیار منیاں منتاں، تینوں بیان کے لیے کھاؤ، آئی کھجا دربار آئی توں۔ پتہ تینوں وی لگ جاسی، چار جانی واری ٹر گئے۔ زورا مخلد گات گیا نائیوں، تھاں توں روندی تے ہتھ مریندی ودیو، یا مکھاں نوں آنیا گا مچھلی وت بعد اسوار آئی توں۔ عشق دے پھٹے وی نہیں گھلدے، بھاویں دارو لائے علی ہوندائی، پر وڈیا شہرا چوں۔ جیندا وطن تاں ملے، میاری چھٹی نہ جیل دا، ارایا توں چھاڑ دے وی، میری آج سپرا تے کھانوان لگلی ہوں۔ روت نہیں واسیا مینوں ہے، داغ تہاڈے وی میرے لالوں۔ پھوٹ نہیں سروں گئی اے ڈالا، جوانی یاد نکل آندے سجناں دا۔ ابوت نہیں سدا دے، غریبی دے راہ ہے، اڑائی سدا راہ نیمتی ہوئے چ نہیں۔ پچھاواں دیاں ڈھلدیاں نے پھیر لوندا۔ ادنا بن گیو، اڑائی کھدوں شوق نہیں، عشق مثال، تال گچی دا داغ کھان، واج آئی گیا جندر واڑ کے لوک نہیں۔ کھادا کوئی نہ لگدا پیا ہویا۔ اوئے کھوکھرا بجدا پانی دا، گھوٹ نہیں سجاد لال کے واگ گیا چون۔ دلمیر دی روندیاں، اڑائی گھر نیناں دی شوبھ نہیں۔ سوگ دعا نوں آئے گلائے کھانوا، اڑائے گھور کسے شے دی بھکھ نہیں۔ سالار دے اتے ہواواں دیاں جاٹ پران ودیا، اڑائی کدی کول کسے دی آرام دماغ نہیں۔ اوئے مائی، میں تے راضی ہویا کھانوں آنیا، میں بڑا رب دے شکر گزاراں نوں۔ منہ وکھاون وانگے سجان موتی دے۔ کدے آئے وڑیاں ستار دیا جا بازاراں نوں۔ گئے تے کوئی نہ اڈے آنی۔ اوہدے مالک مائے لکھی گئی ہوئے لون آئی مڑ ڈکھے دیاں گاراں نوں۔ یار جنہاں دے نال سبندھ ہووے، او دوروں آوے سوٹ پاڑا نوں۔ من دواس تیرے گان بنیاں، اج سخی سرویر وکھ جان نہ جا اجاڑا نوں۔ گلاں لوکاں دیاں کھوکھرے سچیاں بن گئیاں۔ ساج نال انہاں دا میریاں سجان بچ کھلے بوہے توں باراں نوں۔ واگ گئے سوکھ مل جاون رنگلے دے چھڈنے بوجھ باراں نوں۔ منزل عشق دی کھانوں آنیاں بری ہوندی، جیویں گونج ویڑھ تے بائے کرلاندی آئی۔ ایو آدھی گئی کرے لونیاں یاد قطاراں نوں۔ گال کیہڑی توں پئی پھیک تہانوں، بنوج گلاں دے سی کھولا نرواراں نوں۔ ڈھولے دی لو گیا کنک بلوچاں، آون ہوندے سجان گئے نال نصیباں دے۔ زبان مسلی دے نال دے کھانوں آن شوق نالا سدا رائی جنگ۔ پردیس دے اتوں پرے تے جا۔ بوا راہ نوں جاندی بھوگ لوایا، ویچ لوائے سو مٹھے۔ اٹھی وے مالی ویکھ لے باغ اپنا۔ سدیا کوئی نہیں راہنا کھانوں، آن جاؤ اتھے۔ ایہہ قسمت آلیاں کھاون ایندیاں۔ نصیب جنہاں دیاں لکھیا رہے بھانویں نہ لکھے۔ جان جان کے نظری ماراں ڈنگراں کنے، کھلونیاں سجن کوئی نہ اوئے ڈٹھے۔ 8 وجے دا اے مٹھو، اے دو سجن موڑا لیا وے۔ حبیب اللہ گھر ڈالا، بھاویں لبھ جاندی او جتھے۔ او گلاں روسے دیاں ڈھیر کریسن نی۔ او نویاں دل میر دے سبق نی او سکھے۔ ٹر گیا توں پچھے، اے زارو روندی رہ گئی او۔ اے نے آئی جویں بند دریا جائے مٹھے۔ جیندا مار کسے دے اتے، اک وار ویکھیا نکلو، او رل جڈو، انو آئی گلو اڈو نہ کریے، تروٹ گئی یار دعا وچ۔ اوئے بوٹی جام کھلوتی اے سیٹھ دی، واڈھی یار دی تانگھ تھوڑی نی رکھیے۔ بتی مار گجیندی اے نیت دی، وگ جاندا سکھ وجود دے وچوں۔ جدوں رسی پائی کھلوندی اے چھیک دی۔ آدم جوگی ساتھ حساب کرایا آیا۔ گل دسی نہ جوگیا، بیلی تے میری پئی ودی پھیک دی آ۔ جوگیا دا مرضی دوواں دی ہووے، تاں نبھنی اے، دل کی کریندی ایک دی آ۔ وگ گئے ویلی توں پچھے آ، گلو شکیاں نال ویلا، بھگوا ویس چا کیتا، مینوں کائی نہیں لوڑ سوہنے پری آ۔ کوئی بدیاں کسے دی نہیں رہندا، گل ساری ہوندی اے خوشی تے سیک دی آ۔ تاں پوندیاں کئی دیہاڑیاں، او اتے مال دے تانگھ رکھی وچ ایک دی آ۔ سجن تاں سمجھندی تینوں آ، اپنا آپ ویرانی ہوئے، اور پرچی لکھ کے گھلیا آئے جیٹھ دی، مندے سوہنے وہدی کالی اے رات دی آ۔ جدن دی لگی اے نال تہاڈے، اے کریندی ونیاں سوچ قیاس دی آ۔ آج سجن توں لدنی میرے دیا، گل نگتی کی اے منہ جاپدی آ۔ دمی ویلے اٹھی، ویڑے وگ گئے دے خالی، کنڈی بھاویں کہ پئی ہوئے دی آئے تاکدی آ۔ حالت کاش دی ہوئی گئی اک زمینے، منہ دعائی پے دے دیواں، میں بلوں تے کدی نہیں آئے راکھدی آ۔ منجی اسے دی نی ملی ہوئی، پرانے مریض بنی کے بیٹھی تریجا اک تاپدی آ۔ انہاں دے نال سکھاں نوں لائی آئی، او گنڈی دے چھڈیاں، الٹے سال پہلاں ماؤ بڑا اس دی آ۔ وگ گئے سجن تے گئے نہیں ہٹے، گھر دیاں تھوڑیاں دے گھر گیا۔ اے چکر گئے نوا اگ وسا دکھ۔ جی، بھائی قدیر۔ نذیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔